ਅੱਜ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਜਿਹੜੇ ਲੋਕ ਆਪਣੇ ਰੱਬ ਤੇ ਤਵੱਕੁਲ ਔਰ ਭਰੋਸਾ ਰੱਖਦੇ ਨੇ, ਉਹਨਾਂ ਦੀ ਅਜ਼ਮਤ ਔਰ ਸ਼ਾਨ بیان کراں گا اپنے مختصر وقت دے اندر۔ دعا ہے کہ اللہ تبارک و تعالی میری زبان تے کلمات الحق جاری فرمائے تے سانو بھی کامل متوکلین دی صف وچ اللہ داخل فرمائے۔ متوکلین دی بڑی وڈی لسٹ ہے اور متوکلین دی جیڑی عظمت تے شان ہے وہ خود رب نے بھی بیان کی تھی، اور حدیث صحیحہ دے اندر بھی متوکلین دی بڑی عظمت تے شان بیان کی گئی ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے بھی اپنے زمانہ قدس دے اندر صحابہ نو، اپنی قوم نو، اپنے امتیاں نو ہمیشہ توکل اللہ دی تلقین فرمائی ہے۔ سارے نبی متوکلین، اللہ تے توکل کرنے والے، اور سارے مرسلین بھی متوکلین، اللہ تے توکل کرنے والے۔ حضور دے صحابہ بھی اللہ تے توکل کرنے والے۔ میں صرف چند مثالاں دے تے پھر ایک حدیث بیان کراں گا صحیح، اتھوں اندازہ تسی لگانا ہے کہ متوکلین دی کتنی عظمت شان ہے، اور پھر ہمیشہ دعا بھی کرنی، یا اللہ سانو سارے انہاں دی صف وچ داخل کر لے۔ حضرت ابراہیم علیہ السلام یہ بھی بڑے کامل متوکل، اللہ تے بھروسہ کرنے والے۔ اس تو ود انہاں دا توکل کی ہو سکتا ہے کہ جدوں نمرود نے آپ نو اگ وچ سٹیا، تے اگ وچ جدوں نمرود پھینک رہا سی، اس وقت حضرت جبرائیل امین علیہ السلام حاضر ہو گئے، کہنے لگے میرے لائق کوئی خدمت؟ آپ فرمان لگے نہیں، میرا رب میں ویندا پیا، میرے رب تے توکل ہے۔ ابراہیم علیہ السلام نے اپنے رب تے توکل کیتا تے رب نے اگ نو گلزار بنا چھڑیا، رب نے نار نو گلزار بنا چھڑیا۔ حضرت ابراہیم علیہ السلام نے توکل کیتا۔ پھر جس وقت ابراہیم علیہ السلام اپنا علاقہ چھوڑن لگے، اس وقت بھی علاقہ چھوڑ دیا ہویا رب تے توکل کیتا۔ حضرت اسماعیل علیہ السلام نو ذبح کر دیا، یعنی جب چھری چلان لگے تو رب دے توکل۔ اللہ دے جتنے بھی پیغمبر نے سب متوکلین سن۔ حضور صلی اللہ علیہ وسلم نے سانو غلاماں نو، مسلماناں نو بھی اللہ تے کامل توکل اور بھروسہ کرن دا حکم دیتا ہے۔ میں ایک حدیث پڑھ رہا سا، آج لوگ روٹی روزی دے پیچھے مارے پھردے نے،
بڑے پریشان نے، بے روزگاری بڑھ رہی ہے، ہر بندہ پریشان نظر آتا ہے۔ اکثر و بیشتر ساڈے کول لوگ وہ آندے نے جی مولوی صاحب تویز دیو، کی وجہ کس چیز دا لینا ہے جی کہ کم نہیں چلتا پیا، بے روزگار ہو گیا۔ تے رب کی فرماندا ہے واللہ خیر الرازقین، اللہ بہتر رزق دینے والا ہے۔ کی مطلب تسی میرے، اللہ فرماندا میرے تے توکل کرو، میں بہتر رزق دینے والا۔ میرے آقا کریم رحمت عالم صلی اللہ علیہ وسلم نے ایک مرتبہ ارشاد فرمایا، میرے غلاموں، میرے صحابہ، اے جڑے پرندے صبح اپنے گھونسلیاں چوں نکلدے نے، خالی پیٹ نکلدے نے جی، خالی پیٹ نکلدے، فرمایا جس وقت واپس آندے نے اے بوجھیاں بھریاں ہوندیاں نے، پیٹ بھرتے آندے نے۔ ان دی وجہ ہے کہ جس وقت خالی گھونسلیاں چوں نکلدے نا تے اپنے رب تے توکل کرتے اے پرندے نکلدے۔ میرے آقا کریم رحمت عالم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، سرکار فرما دے نے اگر مسلمان، اگر بندہ اللہ تے اتنا توکل کر لوے جتنے پرندے کر دینے، ویسے تا اشرف المخلوقات ہے نا، اسی سب تو اعلیٰ مخلوق اپنے آپ کو سمجھنے نا، ایویں اللہ دا فضل ہے، پھر حضور دے غلام ہے تے جتنا بندہ اعلیٰ ہونا چاہیے ان دا توکل تے بھروسہ بھی اللہ تے اس قدر ہونا چاہیے، زیادہ ہونا چاہیے۔ لیکن میرے آقا کریم رحمت عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر اتنا بھی کوئی بندہ توکل اللہ تے کر لوے جتنے پرندے کر دینے تے اللہ غیب دے خزانیاں چ اس نو روزی عطا فرمائے۔ ساڈا اصل اللہ تے توکل ختم ہو گیا، ساڈا توکل آ جاتے جناب مولوی صاحب تے، پیر صاحب تے ہے، فلاں تے ہے، فلاں تے ہے، لیکن اللہ تے توکل کوئی نہیں۔ جن دے تے توکل کرنا چاہیے، ٹھیک ہے اسباب ڈھونڈنے چاہیے، اسباب دا انکاری نہیں، لیکن توکل صرف اور صرف اللہ تے رکھنا چاہیے۔ بندہ اللہ تے توکل کرتے کرو نکلے تو صحیح، انشاءاللہ اس توکل دی بنا تے اللہ انہوں خالی نہیں بھیجے گا، جھولی بھر تے بھیجے گا۔ اس واسطے یہ کسی مولوی دا فتویٰ نہیں ہے، یہ اللہ دے رسول دا فتویٰ ہے۔ اللہ دے محبوب نے فرمایا کہ اتنا توکل کرتے گھروں نکلو جتنا کم از کم اتنا ہی کر، ویسے تو زیادہ کرنا چاہیے ہے، اگر اتنا بھی کرتے اللہ تے توکل کرتے تسی بھروسہ کرتے گھروں نکلو گے نا کم کاج واسطے کہ اللہ تعالیٰ میں نے روزی عطا فرمائے گا، وہ پرندیاں نو روزی دیون والا ہے، اور پتھراں وچ کیڑیاں نو روزی دیون والا ہے، تے مینوں بھی وہ روزی عطا فرمائے گا، تے بندیاں تو کدے خالی نہیں آئے گا۔ یہ میں نہیں کہندا، اللہ دا نبی کہہ رہا تیری جوڑی بھری ہوئے گی۔ اس واسطے اللہ تے توکل اور بھروسہ کرو۔ اے تا دنیا تے فائدہ ہے نا، اے تا دنیا تے فائدہ ہے کہ تیری بے روزگاری ختم ہو جائے گی، تو بے روزگار ہیں تو روزگار بن جائے گا، اللہ مہربانی فرمائے گا، تنو حق حلال دا رزق عطا فرمائے گا۔ یہ تو دنیا تے فائدہ ہے نا، لیکن جیڑا اخروی فائدہ وہ سنو حدیث پاک۔ راوی حضرت عبداللہ ابن عباس نے، کون نے بولیے؟ حضرت دنیا تے بڑے فائدے، لیکن میں دنیاوی فائدے اخروی فائدے گرنے شروع کر دے تو ٹائم تھوڑا ہے۔ الوداعی جمعۃ المبارک ہے، اللہ بار بار ایسے جمعے عطا فرمائے رمضان شریف دے۔ حضرت عبداللہ ابن عباس راوی نے، سرکار دے چچا زاد بھائی نے، کزن نے، بڑے معتبر راوی نے، فرماندے نے ایک دن میرے آقا کریم رحمت عالم صلی اللہ علیہ وسلم نے اپنے غلاماں نو
اپنے کاشیانہ اقدس تو باہر جتھے مسجد نبوی شریف ہے نا سرکار دا حجرا تے مسجد نبوی شریف سرکار نے اتھے متوکلین دے حوالے نال انہاں دی عظمت شان دے حوالے نال صحابہ نو خطاب فرمایا اور سرکار نے اپنے غلاموں نو جند وچ حضرت ابو بکر بھی سن حضرت عمر بھی سن حضرت عثمان غنی بھی سن دیگر جلیل القدر صحابہ سن جنب غفیر سی صحابہ دا میرے آقا کریم رحمت عالم صلی اللہ علیہ وسلم فرمان لگے میرے غلاموں میرے صحابہ مینوں اج سارے نبیاں دی امت وکھائی گئی ہے سارے نبیاں دی میں مختصر بیان کرنا حدیث بڑی لمبی چوڑی ہے میں مختصر بیان کرتے اپنا مقصد بیان کرنا میرے آقا کریم رحمت عالم صلی اللہ علیہ وسلم فرما دینے اے ابو بکر عمر عثمان و علی اے میرے غلاموں آج مینوں سارے نبیاں دی امت وکھائی گئی ہے میں جدو سارے نبیاں دی امت نو ویکھیا 1,24,000 کم و بیش اللہ دے نبی آئے سارے نبیاں نو میں فردن ویکھیا اونا دی امت نو بھی ویکھیا ہے میں ویکھیا کسے نبی دے نال 2 امتی نے 2 منن والے نے راجولان کتنے راجولان صرف فرمایا کسے نبی دے نال میں ویکھیا انہوں منن والے 2 امتی نے اوندا کلمہ پڑھن والے 2 امتی نے کسے نو میں ویکھیا کہ اون دے نال 5 امتی اوندا کلمہ پڑھن والے منن والے نے کسے نو ویکھیا میں اس نبی دے نال 7 امتی نے اس دا 7 بندے کلمہ پڑھیا ہے اللہ اکبر تے کسے نبی نو میں ویکھیا والنبی لیس معہ احد فرما دیں کوئی فرما دیں نے کسے نبی نو ویکھیا کوئی بھی کلمہ اس نبی دا پڑھن والا نہیں میں اپنے کولوں نہیں بیان کردا سرکار فرما دے والنبی لیسا عربی وچ لیسا دا معنی نہیں ہے فرما دے نے والنبی لیسا معہ احد فرما دے نے ایک امتی بھی اون دے نال نہیں اوندا کلمہ پڑھن والا نہیں ہے یعنی ایسے نبی بھی گزرے نے دنیا تے آئے لیکن ایک بندے بھی کلمہ نہیں پڑھیا ہے کسے دا 2 پڑھیا کسے نبی دا 3 نے پڑھیا کسے دا 5 نے پڑھیا کسے دا 7 نے پڑھیا یہ حدیث مبارک وچ 5 7 2 1 دا سارا ذکر ہے اللہ اکبر فرما دے نے میں ویکھدا جدوں میری نظر پئی اے اسمان دے والے میں ویکھدا پیا میں کی ویندا پیا کہ ایک بڑا گروہ امتیاں دا ایک نبی نال کھڑیا ہویا نظر آیا ہے میں خیال کیتا بڑا دور میں نظر آ رہا ہے لیکن بڑی جماعت ہے امتیاں دی اس نبی دے منن والیاں دی کلمہ پڑھن والیاں دی بہت بڑی جماعت ہے میں خیال کیتا جڑی اے سب تو بڑی جماعت میں نظر آ رہی ہے اے میرے امتی ہون گے میرے غلام ہون گے جدوں میں خیال پیا کرنا میں اب میرے رب نے فرمایا اے میرے حبیب اے تیری امت نہیں ہے ھذا موسیٰ و قومہ اے موسیٰ علیہ السلام نے تے انہاں دی امت انہاں دے منن والے نے بنی اسرائیل والے نے اے موسیٰ علیہ السلام دا کلمہ پڑھن والے نے میں سوچیا میری امت کدھر چلی گئی ہے میری امت میں نو اجے دکھائی نہیں گئی سارے نبیاں دی امت نو میں ویکھ لیا ہے موسیٰ علیہ السلام دی امتی میں نو اللہ نے فرمایا زیادہ نظر آ رہے نے ایک بڑی جماعت نظر آ رہی ہے میں اس پریشانی دی عالم وچ کھڑا کہ میرے امتی کدھر چلے گئے اللہ اکبر میرے آقا کریم نو ہر وقت اپنے امتیاں دی فکر رہندی ہے اللہ نے ساڈا نبی ایسا بنایا کہ ہر وقت ساڈی فکر رہندی سرکار فرماندے میری فکر لگ گئی میرے امتی کدھر گئے
اے فلاں دے ہو گئے، اے فلاں دے ہو گئے، اے موسیٰ علیہ السلام دے ہو گئے، یا اللہ میرے امتی بھی میں نو بکھا دے، میرے امتی کتنے کو ہے نا، کی صورتحال ہے، انہاں دی کنڈیشن کی ہے، انہاں دی تعداد کی ہے، زیادہ نے تھوڑے نے، کی صورتحال ہے۔ اللہ اکبر، اللہ نے فرمایا انظر الی الافق، حدیث میں جانا ہے، فرمایا میرے رب نے فرمایا انظر الی الافق، حبیب پیارے مشرق تو لے تے مغرب تک آسمان دے کناریاں وال ویکھتا صحیح، اے آسمان دے سارے کنارے جڑے بڑے پے نے سارے امتی تیرے ہی نظر پہ آندے نے۔ اللہ اکبر، فرمایا دیکھو انظر الی الافق، مشرق تو لے دے ایک کنارے تو لے دے دوسرے کنارے، سرکار فرما دینا انظروا الی الافق، اللہ دے حکم دے مطابق میں مشرق تو لے تے مغرب تک آسمان دے کناریاں وال ویکھی جانا وا، جدھر جدھر سارے آسمان دے کناریاں وال میں نظر پیا مارنا، جدھر جدھر بھی میں محمد وحدہ پیا، ساری طرف میری امت نظر آ رہی ہے، ساری طرف میری امت نظر آ رہی ہے۔ سرکار اللہ نے فرمایا حبیب پیارے یہ جڑی ساری امت مشرق تو لے تے مغرب تک نظر آ رہی ہے، آج ہی امتوں کا حبیب پیارے تیری امت ہے۔ اس وقت میں نے حوصلہ ہے، الحمدللہ سرکار فرماندے نے کہ سارے امتیاں نالوں ود کے امتی میرے، کسی نال ایک بھی کوئی نہیں، کسی دا کلمہ پڑھنے والے 2، کسی دا کلمہ پڑھنے والے 3، کسی دا 5 7، موسیٰ علیہ السلام نال کو پٹا کرو سی، لیکن سرکار نے جدو میری امت دکھائی نا تے میری ساریا امتہ فرمانے نے ایک سائر دے، میری امت ایک سائر دے، ساریا امتہ کٹھیاں ہو جاؤں میری امت دی تعداد دی برابری نہیں کر سکدیاں۔ سرکار فرماندے نے اتنی میری امت، آج ذرا سوچو تا صحیح، سرکار نے 1400 سال پہلے دسیا سی صحابہ نے، مشرق تو لے تے مغرب تک میری امت سرکار نے دسیا ہے۔ آج تسی اپنے ایمان نال تسی فتویٰ تے تسی دسو مشرق تو لے تے مغرب تک اللہ دے نبی دا کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھیا جا رہا کہ نہیں دسو، مشرق تو لے تے مغرب تک، شمال تو لے تے جنوب تک، جتھے سورج نکلدا ہے، جتھے غروب ہوندا ہے، جتھے جاؤ گے وہ اللہ دا نبی محمد عربی دا کلمہ پڑھنے والا تانوں نظر آئے گا۔ اس قدر امت کسے نبی دی نہیں ہوئی جس قدر سرکار دی امت دی تعداد ہے، اور سرکار فرماندے جڑا زیادہ زیادہ میری امتیاں دی وچ کثرت پیدا کرو، شادی کراتے کثرت پیدا کرو، اور سرکار نے بھی فرمایا ہے یاد رکھو شادی اتھے کرو اس عورت نہ کرو جنہ دے خاندان دے وچ بچے دی شرح زیادہ ہے۔ آج کل تو لوگ کہتے ہیں نا 2 ہی بچے اچھے، سرکار کی فرمانے نے شرح جتھے زیادہ ہوئے جڑے خاندان دے اتھے شادی کرو، تاکہ قیامت والے دن سرکار فرمانے نے میرے امتی زیادہ ہون گے تو میں نے ناز ہوگا میرے امتی سب نہ زیادہ نہیں۔ یہ صحیح حدیث ہے، صحیح حدیث۔ یہ سیکولر قسم دے لوگ نے وہ کہتے ہیں بچے 2 ہی اچھے، لیکن حضور دا فرمان نہیں، فتویٰ نہیں ہے گا۔ خیر سرکار فرماندے نے میری امت وکھائی گئی۔ ہن اگے جڑی گل میں پتہ جی کر لاں، اگے سنو، یہ پتہ دی گل ہے تے سارے میرے واسطے بھی دعا کرنا تے اپنے واسطے بھی دعا کرنا۔ سرکار فرماندے نے میں ساری امت ویکھی نا، سارے کنارے میری امت نہ بھرے ہونے آسمان دے، مشرق تو مغرب شمال تو جنوب سارے میرے امتی جڑے سارے نبیاں دے امتیاں نالوں سارے نالوں زیادہ میرے امتی میں نظر آ رہے ہیں۔ سرکار فرماندے 70 الفا، اونا سارے امتیاں وچوں جڑے میرے امتی نے مشرق تو لے تے مغرب تک، سرکار فرماندے 70 الفا
सबूना 70,000 नूं कहंदे ने अरबी फरमांदे ने उन्हां विच मेरे उम्मतियां विचों 70,000 उम्मती अल्लाह ने फरमाया ए ओ ने ए हबीब प्यारे 70,000 तेरे उम्मती हबीब प्यारे ओ ने कि यदखुलूनल जन्नता बिगैर हिसाब वला अज़ाब। सरकार फरमा दे ने अल्लाह ने फरमाया हबीब प्यारे ये सारे जितने भी तेरे उम्मती ने क़यामत तक विखा छड़े ने ते उन्हां नूं भी वेख ले जेड़े 70,000 बगैर हिसाब दे मैं जन्नत विच भेज देवांगा। 70,000 कितने 70,000 मैं नहीं कहता यार 70,000 अल्लाह ने फरमाया 70,000 भी प्यारे ये तेरे उम्मतियां विच ने यदखुलूनल जन्नता जन्नत विच दाखिल होवणगे बगैर हिसाब वला अज़ाब ना हिसाब होवेगा ना अज़ाब होवेगा बगैर हिसाब दे जाणगे। अच्छा एक रिवायत च आंदा है 70,000 दे नाल 70,000 और होवणगे हर 70,000 दे नाल 70,000 है ना हर दे नाल 70,000 और होगा। अल्लाह अकबर। अच्छा जब सरकार ने फरमाया ना तो सहाबा ने ये सरकार फरमाते चुप करते घर चले गए। सरकार ने इतना फरमाया घर चले गए। सहाबा उन बाहर बैठे सरकार के काशियाने अगदे सरकार अंदर चले गए उजरा मुबारक दे। लो जी सहाबा ने उची उची एक दूसरे को कहना गल्लां बातां शुरू कर दियां यार ये कौन लोग ने जो 70,000 बगैर हिसाब तो जन्नत में दाखिल होंगे। किसी ने कहा जी जेड़े सफ़र विच ते हाज़र विच सरकार दे नाल रहने गुलामी जिन्ना इख्तियार की है वो होणगे। किसी ने कहा जी नहीं नहीं वो नहीं बल्कि वो जेड़े मुसलमान माई बाप के घर पैदा होए ते जदों अखां खोलियां तां भी मुसलमान दे घर ते जदों दुनिया तो गए तां भी मुसलमानां दे घरों ही गया है। किसी ने कुछ कहना शुरू करता किसी ने कुछ कियासराई करनी शुरू कर दी थी। शोर मच गया। मेरे आका करीम रहमत आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अपने हुजरा दे अंदर ये गल्लां सुनियां कि कोई कह रहा है वो 70,000 ने जिन्हां ने सफर विच भी हाज़र विच भी हर जगह हजूर दी गुलामी इख्तियार की वो जान गए। कोई कह रहा नहीं नहीं जेड़ा मुसलमानां दे घर पैदा होया ते मुसलमानां दे घर ही फौत होया वो जान गए बगैर हिसाब दे जन्नत विच जान गए। मेरे आका ने हुजरे विच सारियां गल्लां गुलामां दियां सुन लईयां ने सुनियां ते मेरे आका करीम बाहर तशरीफ ले आए। ओ सरकार फरमान लगे ऐ मेरे गुलामो ऐ मेरे सहाबा ये तुसी की कियास राइयां कर रहे हो। कोई कहता फलां जाएगा बगैर हिसाब दे कोई कहता 70,000 वो ने जेड़े अल्लाह अकबर मुसलमानों के घर पैदा होए कोई कहता है जिन्होंने हजूर की गुलामी इख्तियार की थी। आओ तुसी कियास राइयां ना करो मैं अल्लाह दा नबी खुद ही दस देना 70,000 कौन है जेड़े बगैर हिसाब तू जन्नत विच जाणगे। सरकार फरमाए तुसी क्या सराइयां क्यों कर दे मैं अल्लाह का नबी दस देना मैनू अल्लाह ने दसे मैं तुहानू दस देना। हाय हाय सरकार ने फरमाया बस इको ही जुमला बड़ा बड़ा जुमला है। मेरे आका करीम रहमत आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया व अला रब्बिहिम यतवक्कलून। सरकार फरमाते ने जेड़े हर मुसीबत विच हर परेशानी विच हर मोड़ ते अपने रब ते भरोसा रखते ने। बस एक जुमले च गल मुकाती एक जुमले से फरमाया मुतवक्किलीन जेड़े अपने रब ते भरोसा रखते। खुदा दी कसमें अज असी अपने रब ते तवक्कल और भरोसा कम रख लिए साढ़े सारे काम आसान हो जाएंगे सारे बिगड़े काम आसान हो जाएंगे। साडा तवीज़ ते यकीन भरोसा है मौलवी ते है पीर ते है डॉक्टर ते है फलां ते है लेकिन अल्लाह ते नहीं जेड़ा सानू रोज़ी देवन वाला है जेड़ा साढ़े बिगड़े कम सवारन वाला है उस ते साडा तवक्कुल नहीं है। खुदारा मैं गल हकीकत करता पिया
سرکار نے کی فرمایا وعلی ربہم یتوکلون، جڑے اپنے رب تے کامل توکل اور بھروسہ رکھتے ہیں. سرکار نے فرمایا اے او نے یدخلون الجنت بغیر حساب ولا عذاب، جڑے بغیر عذاب تے بغیر حساب تو جنت وچ داخل ہون گے. دنیا تے فائدہ تے ہے ہی نا، لیکن آخرت تے کی فائدہ ہے؟ اور حساب آخرت دا بڑا اوکھا ہے، بڑا مشکل ہے. مت سمجھنا کہ جناب اسی حساب کتاب دین نو بڑے شیر ہیں جناب آسانی نہ دے دے پار ہو جا. میں نہیں، وہ قبر دا پہلا جڑا سوال ہے نا، قبر دا پہلا امتحان وہ سرکار دے حکم دا وہی بڑا سخت ہے، اگلے امتحان تو بہت اوکھے. ہاں اس واسطے سرکار دا ایک کیمیائی نسخہ ہے، اللہ تے ہر معاملے چ توکل کرو، گھروں نکلو تے رب تے توکل کرتے نکلو. اس واسطے سرکار فرماتے ہیں جیڑا بندہ گھروں نکلدا ہے نا، ایک سرکار نے بڑا کیمیائی نسخہ تھا. سرکار نے فرمایا جیڑا بندہ گھروں کم کاج واسطے، کسی بھی کم واسطے، نیک کم واسطے، اچھے کم برے کم واسطے نہیں، وہ نکلے تے وہ اے پڑھ لے کیڑی بسم اللہ توکلت علی اللہ ولا حول ولا قوت الا باللہ العلی العظیم. سرکار فرماندے نے شیطان بھی دعائی پاندا، شیطان کہندا اپنے چیلیاں نو او یارو اینے اللہ تے توکل کر دیا ہویا گھروں باہر قدم رکھیا ہے، ہن میری نہیں چلنی، میری نہیں چلنی، ورنہ شیطان رکاوٹاں ڈالدا ہے. اے جڑا بندہ باہر تے نکلدا، سرکار فرماندا شیطان آندا ہے او بس اپنے چیلیاں کول جاندا آندا اے جڑا بندہ باہر نکلیا نا، میں کوشش تک کراں اس کرنی سی، اس نو ورگ لانا سی، اینو پھسلانا سی، ایندے تے حملہ کرنا سی، لیکن جدوں اینے یہ کہہ دیتا بسم اللہ توکلت علی اللہ، اللہ تے توکل کرتے نکلیا ہے، آندا بس ایتھے ہن میں بے بس ہو گیا، ہن اس تے میرا باہر نہیں چلدا. اس واسطے خدا را اچھا ہن اگلی گل غیب دان نبی نے سبحان اللہ قربان جائیے. اے جدو سرکار نے فرمایا نا، سرکار نے فرمایا اے والا ربہم یتوکلون، جڑے اللہ تے توکل کرنے والے بغیر حساب دے جنت وچ جان گے. ایک صحابی نے جن کا نام اوکاشا ہے، اے حدیث دے اندر اسی حدیث سے آخر سے لکھیا ہے، کی نام ہے بولو؟ اوکاشا. حضرت اوکاشا اٹھ بینے عرض کردے نے یا رسول اللہ، یا رسول اللہ، جڑے 70,000 خوش قسمت نے اللہ تے توکل کرنے والے بغیر حساب و کتاب دے جنت وچ داخل ہون والے. اوکاشا کہنے لگا عرض کی تھی یا رسول اللہ میرے واسطے بھی دعا کر دیو، میں نے بھی اللہ ہونا خوش قسمت لوگاں جڑے بغیر حساب تو جنت وچ جان گے، اللہ میں نے بھی انہاں دی صف وچ داخل فرما لوے. اے کنے گل کی تھی؟ حضرت اوکاشا. میرے آقا نے جدوں دی فریاد سنی نا، سرکار نے فرمایا اچھا. تھوڑی دیر بعد سرکار فرماتے نے میں دعا کر چڈی ہے، پہلے تو نہیں، ہن میری دعا دی برکت نہ تو بھی انہاں دی صف وچ داخل ہو گیا، تو بھی بغیر حساب دے جنت وچ جاویں گا. اللہ اکبر. اچھا ایک روایت دے وچ حضرت ابو بکر صدیق دا نام ہی آندا ہے. انہوں نے کیا حضور میرے بارے کی خیال ہے تہاڈا؟ سرکار نے فرمایا میں امید کرنا تم ہی انہاں وچ. ہائے ہائے سبحان اللہ. تے حضور دی بارگاہ چ عرض کیتا کرو، پڑھائی کرتے نا درود پاک، یا رسول اللہ ساڈے واسطے بھی دعا کر دو، سانو بھی انہاں وچ اللہ داخل فرما. والا ربہم یتوکلون، اپنے رب تے توکل کرو، کامیاب ہو جاؤ گے. اللہ اکبر. آخری جمعہ ہے، الوداعی جمعہ ہے. میں اللہ کی دعا بھی کرنا اللہ تعالیٰ بار بار زندگی چ ایسے جمعے عطا فرمائے، ایسی برکت والیاں گھڑیاں عطا فرمائے. آخری جمعہ ہے، پتہ نہیں نہ مینوں تو اپنا پتہ ہے نہ تہاڈا، کسی نو کسی دا نہیں. کل نفس ذائقۃ الموت. کئی میں ایسے دیکھے کہ جناب پچھلے